ہدیہ عقیدت پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں. جناب محترم محمد عثمان طاہری صاحب تشریف لائیں, مرشد کامل کے حضور ہدیہ عقیدت پیش کریں. محمد عثمان طاہری صاحب. اللہ حق سجن پیر, اللہ سجن سائیں نل لائی توڑ نبھاواں گے, سجن سائیں نل لائی توڑ نبھاواں گے, در چھٹ پہ ہور نہ کدرے جاواں گے, در چھٹ پہ ہور نہ کدرے جاواں گے, سجن سائیں نل لائی توڑ نبھاواں گے, سجن سائیں نل لائی توڑ نبھاواں گے, در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, پیری گنگرو پا کے بلا او نچ آئے بلے شان پیر منا کے دس آئے, شاہ نے پیر منا کے دس آئے, جیویں بھی ہویا اسی بھی سجن مناواں گے, جیویں بھی ہویا اسی بھی سجن مناواں گے, نچنا پیا تے نچ کے پیر مناواں گے, در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, روپے سارا زمانہ ہن تے او رکنا نہیں, گہر دے بوہے جا کے اساس جھکنا نہیں, جا کے اساس جھکنا نہیں, سوہنے دے درباد تسیس نبھاواں گے, سجنا دے درباد تسیس نبھاواں گے, اے در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, سجن سائیں نل لائی توڑ نبھاواں گے, سجن سائیں نل لائی توڑ نبھاواں گے, در چھڈ کے ہور نہ کدرے جاواں گے, نفی اس بات دا سبق پڑھایا او سجنا نے, اللہ اللہ دا ذکر سکھایا سجنا نے, اللہ دا ذکر سکھایا سجنا نے, اللہ اللہ دا ذکر سکھایا سجنا نے, جو دسیا مرشد سبق اوہی پڑھاواں گے, جو دسیا مرشد سبق اوہی پڑھاواں گے,
تیرے چھٹ کے وہ دن کتنے جاوانگے ادھر چھٹ کے وہ دن کتنے جاوانگے سجن سائی سجن سائی سجن سائی سجن سائی نل لائی توڑ نپاواں گے سجن سائی نل لائی توڑ نپاواں گے یہ در چھڈ کے ہور نہ کدھرے جاواں گے در چھڈ کے ہور نہ کدھرے جاواں گے در چھڈ کے ہور نہ کدھرے جاواں گے